بسم اللہ الرحمن الرحیم۔ ایک نظم کرونا دے حوالے نال بالکل 100% حقیقت کہ اساں دنیا نو مقصد بنایا قبر نو بھول گئے سے۔ اساں دنیا نو مقصد بنایا قبر نو بھول گئے سے۔ ہاں بولنا وچ نا شکرے شکر تے صبر نو بھول گئے سے۔ ہاں بولنا وچ نا شکرے شکر تے صبر نو بھول گئے سے۔ اور ساڈے اعمال ہن خراب نحوست گناہاں تے چھا گئیے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ اور ساڈے دل ہن مشکوک تائیں تائیں ایمان مکدا پیائے۔ ساڈے دل ہن مشکوک تائیں تائیں ایمان مکدا پیائے۔ خدا پرست بندہ افسوس اج بندے نو جھکدا پیائے۔ خدا پرست بندہ افسوس اج بندے نو جھکدا پیائے۔ ایمان تو دوری دے بدلے سوچ اپنا مقصد بھلا گئیے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ اور او عزت دے رکھوالے دنیا دے لئی حیرت بنے بیٹھن۔ او عزت دے رکھوالے دنیا دے لئی حیرت بنے بیٹھن۔ کلتے ہیں یاد دعوے دار اج خود بے غیرت بنے بیٹھن۔ او عزت دے رکھوالے دنیا دے لئی حیرت بنے بیٹھن۔ کل تائیں حیا دے دعوے دار اج خود بے غیرت بنے بیٹھن۔ مقامن بے غیرتی دے اڈے رب دی طرفوں ایک وبا آ گئی ہے۔ مقامن بے غیرتی دے اڈے رب دی طرفوں ایک وبا آ گئی ہے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئی ہے۔ اور مراکز بند مدارس بند جسے رب دا گھر وی سیلے۔ مراکز بند مدارس بند جسے رب دا گھر وی سیلے۔ ربا یقین ہے جو ساڈے گناہاں دی پکی دلیل ہے۔ مراکز بند مدارس بند جسے رب دا گھر وی سیلے۔ ربا یقین ہے جو ساڈے گناہاں دی پکی دلیل ہے۔ اور گناہ در گناہ عادت اساڈی گناہ در گناہ عادت اساڈی ویکھو نحوست پھیلا گئی ہے بن کے خدا دی ناراضگی دا سبب ہی دھرتی اتے کرونا آ گئی ہے۔ اور کدی پتھراں وچ کیڑیاں نو پالیں ربا تیری عجب شان ہے مسبب الاسباب کر چا غربت دا خاتمہ بار جو لاک ڈاؤن ہے۔ کدی پتھراں وچ کیڑیاں نو پالیں وا ربا تیری عجب شان ہے مسبب الاسباب کر چا غربت دا خاتمہ بار جو لاک ڈاؤن ہے۔ اور بچے بھکت مردے ویکھ بچے بھکت مردے ویکھ پیو دی محبت خود نو بھال آ گئی ہے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئی ہے۔ بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئی ہے۔ اور اے پاک پاکستان تہا محفوظ اے پاک پاکستان تہا محفوظ مگر سبب کون بنیا ہے دین دے خوبصورت گلشن وچ دسو غضب کون بنیا ہے۔ اے پاک پاکستان تہا محفوظ مگر سبب کون بنیا ہے دین دے خوبصورت گلشن وچ دسو غضب کون بنیا ہے۔ تاریخ چ لکھیا ویسی تاریخ چ لکھیا ویسی دشمن اصحاب دی آمد ملک وجا گئیے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ اور ربا غضب دی ہے انتہا ربا غضب دی ہے انتہا جو ہاتھ ملاون وی اوکھا ہے تیرے حکم اتے جے مریض مر جاوے وت اونوں دفناون وی اوکھا ہے۔ ربا غضب دی ہے انتہا جو ہاتھ ملاون وی اوکھا ہے تیرے حکم اتے جے مریض مر جاوے وت اونوں دفناون وی اوکھا ہے۔ ڈنڈیاں نال چھکا کے بیچارے مردے ڈنڈیاں نال چھکا کے بیچارے مردے اے مرض دفنا گئیے بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ اور غیرت مندی خاک وچ مل گئی غیرت مندی خاک وچ مل گئی مرداں دا رجحان کوئی نہیں جو کل تائیں عورت ہا بے پردہ پردے دا دھیان کوئی نہیں۔
غیرت مندی خاک چ مل گئی، مرداں دا رجحان کوئی نہیں، جو کل تائیں ہا عورت بے پردہ، پردے دا دھیان کوئی نہیں، خدا دی قدرت دے عجب نظارے، اج مرداں دا منہ لکا گئیے، خدا دی قدرت دے عجب نظارے، اج مرداں دا منہ لکا گئیے، بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔ اور خدایا دشمن اسلام مٹا کے راہ اسلام صاف کر چا، خدایا دشمن اسلام مٹا کے، خدایا دشمن اسلام مٹا کے راہ اسلام صاف کر چا، مسلم دیہات اٹھے ہیں تیرے اگے ہن تو ہی معاف کر چا، مسلم دیہات اٹھے ہیں تیرے اگے ہن تو ہی معاف کر چا، پرواز مشکل معاف کر سی خدا اس نو، پرواز مشکل معاف کر سی خدا اس نو، جدی سوچ کشمیری روا گئیے، بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے، بن کے خدا دی ناراضگی دا سبب دھرتی اتے کرونا آ گئیے۔